محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، آج دا عظیم و شان بے مثال پروگرام جن بھائیوں نے محنت کوشش کر کے رکھے، اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ آمین اچھی کہہ دے۔ میرے تو قبل خطیب اسلام حضرت مولانا قاری عبدالحفیظ مظہر صاحب حافظہ اللہ تعالی بہت شاندار گفتگو فرما چکے ہیں۔ میرے تو بعد انشاءاللہ الرحمن فاضل نوجوان حضرت مولانا زکریا چیمہ صاحب حافظہ اللہ تعالی اور خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اکرم زاہد بھٹوی صاحب حافظہ اللہ تعالی
انہوں نے شاندار بیانات اور خطابات ہون والے نے. توجہ میری طرف رہے. تھوڑے ٹائم اندر چند باتاں مسجد مرکز دی انتظامیہ جماعتی پنڈ والے گاؤں والے مرکزی جمعیت دے بزرگ یوتھ فورس دے نوجوان جن جن بھائیاں نے اور نہایت ہی قابل احترام ساڑھے محترم شفقت بھائی اور دیگر دوست احباب جنہ محنت کر کے پروگرام رکھے ہیں، اللہ پاک انہ دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. آمین ذرا اچھی کہہ دے. اے آمین سارے ہیں دی سانجی آمین ہے، رولے علی آمین نہیں، ذرا گج کے آمین کہو. اللہ جتنے بچے بڑے نوجوان آئے نے سبران دی حاضری قبول فرما. پھر کہہ دے ہو اے تو اڈے واسطے میں دعا کر رہے ہیں، اپنے لئی تے آمین اچھی کہہ چھڑو. اللہ جتنے بچے بڑے نوجوان آئے نے انہاں دی حاضری قبول فرما. قیامت والے دن اس پروگرام نو نجات دا ذریعہ اور سبب بنا. پھر آمین کہہ دے. ارشاد شاہا اے پروگرام قبول فرما کے ان بھائیوں نو جنت دا حقدار بنا دے. جنت بھی عطا فرما، جنت اندر امام الانبیاء دا ساتھ اور رفاقت بھی عطا فرما. پھر کہہ دے اللہ جنت بھی عطا فرما، جنت اندر آخری نبی دا گوانڈ بھی عطا فرما. حضرات ایتھے کوئی ایم این اے دا گوانڈی ہوئے، ایم پی اے دا گوانڈی ہوئے، او نہیں مان. کوئی وزیر اعظم دا گوانڈی ہوئے تے او نہیں مان. تسی ایئرپورٹ دے گوانڈی ہو، تسی پورے ملک اندر آندے ہو. ساڈا پنڈ ایئرپورٹ دے نال کیا بات ہے بھئی، سیالکوٹ دا ایئرپورٹ اسی ہوں دے گوانڈی ہیں. حضرات اگر ایم این اے ایم پی اے گڈی چو باہر نکلے تے نال دو چار ساتھی باہر نکل دے نے، لوگ آندے نے بھئی اے تے چودھری صاحب ہے، اے جڑے دو تنے دے نال نے ساتھی تر دے پھر دے، اے بھی کوئی معزز آدمی نے جڑے دن رات اندے نہ رہندے نے. لوگ اونا نو بھی عزت دی نگاہ نال ویندے نے، اونا دا بھی ادب و احترام کر دینے نہ گج کے بولو. جتھے چودھری صاحب دا احترام ہوندا ہے اوتھے اندے ڈرائیور دا او دے یار سجنا دا بھی ادب و احترام ہوندا ہے. خدا دی قسم اے ایم این اے ایم پی اے دے گوانڈی، ایتھے کوئی وزیر مشیر دا گوانڈی، ایئرپورٹ دا گوانڈی او نہیں مان. جے قیامت دا دن ہوئے جو ساری کائنات دا سردار ہے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک ایک تو جنت عطا فرمائے، دوسرا عظیم و شان نبی دا گوانڈ عطا فرمائے. اے دے نالو وڈی اعزاز والی گل ہو سکدی نہیں. پھر گج کے بولو اے دے نالو ود کوئی مقام والی گل ہو سکدی. اور جنت بھی ملے، جنت اندر آخری نبی دا ساتھ بھی ملے، رفاقت بھی ملے، پیغمبر دا گوانڈ بھی ملے. اے بڑے مقام دی گل ہے، اے قسمتاں والے اور مقدرہ والے دی بات ہے. آؤ ذرا غور فرماؤ تھوڑے ٹائم اندر کون لوگ نے جڑے جنت اندر پیارے پیغمبر دے گوانڈی اور ہمسائے نے، اور او عمل کیڑے نے جنہ دی بنا تے جنت بھی ملے، جنت اندر آخری پیغمبر دا ساتھ ملے. اس حوالے نال کوئی دو چار معروضات اور اپنی بات نو ختم کرا. توجہ میری طرف رہے، انشاءاللہ نہایتی اختصار نال میں بات نو عرض کرانگا. ذرا محبت نہ جا کے ہوشیار ہو کے رب دی رضا اور رحمت لی بیٹھو. انشاءاللہ اے ٹائم تو اڈا بیکار نہیں جائے گا. گج کے کہو انشاءاللہ. ذرا سجی بان کھڑی کر کے کہو انشاءاللہ. اے ٹائم عبادت بن جائے گا. ذرا دوسری بھی بان کھڑی کر کے کہو انشاءاللہ. ذرا بازو اچھے صحیح طرح کھڑے کرو نا. انشاءاللہ اے ٹائم عبادت بن جائے گا. کیوں؟ اس ٹائم اندر اللہ دا قرآن مکی مدنی سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا جا رہے ہیں، سنایا جا رہے ہیں. انشاءاللہ اے ٹائم عبادت بن جائے گا. تو آئیے ذرا غور فرمائیے. حضرات جنت بھی ملے، جنت اندر امام الانبیاء دا ساتھ ملے. پہلا
فارمولا پہلا عمل میں رب دے قرآن چو دسن لگا ہن گل ذرا دھیان نہ سنیا جے پہلی گزارش پہلی جڑی میں بات عرض کرنا چاہنا جنت بھی ملے جنت اندر پیارے پیغمبر دی رفاقت بھی ملے قرآن کہہ رہے ہیں مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ تو انہوں بات چول بھی ملن گے اچھی کہہ دو سبحان انہوں نے پوکھیاں بٹھاتا شفقت پائی نے کہ تو بول دینے چول پہلے کھوانے چاہی دینے اسے واسطے نا اے گوانڈ جی کتے دیگاں پکڑیاں نے وہ تڑکیا سارا خوشبو چولان دی ادھر آ رہی ہے مڑ مڑ کے ادھر وین دینے بھی کتے دیکھتے نہیں آ رہی انشاءاللہ اے تو اٹھے لئے تیار ہو رہے نے انشاءاللہ تُسی کھا کے جانے نے کہو انشاءاللہ تے دعا کرو بھائی شفقت صاحب واسطے دیگر دوستاں واسطے جنہ اتنا لمبا چوڑا اہتمام کیتا ہے اللہ پاک انہاں دے رزق اندر مال اندر کاروبار اندر نیکی اور تقوی اندر برکتاں عطا فرمائے توجہ میری طرف رکھو حضرات میں دس رہے ہیں فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ ذوالجلال فرمان دینے جڑے بندے اللہ تیوں دے رسول دی تابعداری کرنے والے اللہ ذوالجلال تیوں دے پیغمبر دے آکے لگ دینے اللہ ذوالجلال تیوں دے نبی دی تابعداری کر دینے حضرات گل سنیاں جے اللہ پاک فرمان دینے جڑا بندہ اللہ رب ذوالجلال اللہ رب رحمان اور ان دے نبی دی تابعداری کردائے ملے گا کی فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ ادھر میری طرف دیکھو فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ اللہ پاک قیامت دا دن ہوئے گا انہاں لوکاں دا ساتھ دے گا جنہاں تے رب ذوالجلال دے انعام ہوئے نے حضراتو کیڑے لوگ نے پہلا طبقہ من النبیین ان نبیان دا طبقہ ہے وصدیقین وہ صدیقان دا طبقہ وشہداء وصالحین وہ شہیدان دے نال ہوئے گا وہ شہداء دے نال ہوئے گا اللہ ذوالجلال تے ان دے نبی دیا کے لگن والا رب ذوالجلال ان دے پیغمبر دی تابعداری کرنے والے لوگ قیامت دا دن ہوئے گا رب ذوالجلال فرمان دینے جنت بھی ملے گی جنت اندر من النبیین نبی پاک دا ساتھ بھی ملے گا حضرات جنت بھی ملے جنت اندر جگان دے پیر دی رفاقت ملے پیارے پیغمبر دا گوانڈ ملے پہلا فارمولا اللہ ذوالجلال تے ان دے نبی دی تابعداری کرن والے لوگ جنت اندر پیارے پیغمبر دے نال ہونگے صحیح مسلم دی روایت ایک آن والا آیا آکے اندر کائنات دیا سردارہ میں نو دسو قیامت کا دعانی ہے جگان دے پیران دینے تو قیامت دی تیاری کی تھی ہے بول کے اندر سونے بہتیاں نمازاں نہیں پڑھتا بہتیاں زکاتاں بھی نہیں دے سکتا ہاں رب ذوالجلال تے ان دے آخری نبی دا میرے دل دے اندر پیار بہت زیادہ ہے میں اللہ پاک نال بھی پیار کرنا ساری کائنات لالو بڑھ کے محبت آمینہ دے لال دے نال کرنا سونیا تو اٹھے نال پیار کرنا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر گل سن لے جوانا جیڑا بندہ کسے نال دنیا تے پیار کرتا ہے قیامت دا دن ہوئے گا وہ بندہ اون دے نال ہوئے گا اگر تیرے دل دی اندر میری محبت ہے پھر جنت بھی اللہ پاک دے گا جنت اندر میری رفاقت بھی عطا کر دے گا آقا فرماندے نے اگر تم میرے نال پیار کرنا ہے رب قیامت والے دن میرا ساتھ نصیب کر دے گا نہیں نہ سمجھے آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ آقا فرماندے نے لوگو جیڑا میری سنت نال پیار کردا ہے جیڑا بندہ میری سنت نال محبت کردا ہے قیامت دا دن ہوئے گا وہ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں اے دونگلا نال نال نے کان معی فی الجنہ یعنی نہایت ہی قریب ترین ہوئے گا جنت بھی اللہ پاک عطا فرمان گے جنت اندر نبی پاک دا ساتھ بھی مل جائے گا نبی پاک دی سنت نال پیار کرنے والا بندہ امام کائنات جناب محمد کہہ دیو پھر کہہ دو صلی اللہ او بندہ لعنتی ہے جڑا پیغمبر دا نام سن کے درود نہ پڑھے صلی اللہ ہو تے جڑا نبی پاک دا نام سن کے درود پڑھنا بھول جاندہ ہے او جنت دا راہ بھول جاندہ ہے ذرا گج کے کہو محمد صلی اللہ ہو بولو صلی اللہ ہو پھر کہہ دو صلی اللہ ہو حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرات میں اس نبی تے درود پاک دی گل کر رہے ہیں کہ جس پیغمبر دا ادب و احترام گلیاں دے پتھر بھی کر دیں گلیاں دے درخت بھی کر دیں آقا بازار چو گزرن گلیاں دے درخت جھک جھک کے امام کائنات نو ادب نر سلامیاں پیش کرن پتھر سلامیاں پیش کرن یہ ترمذی دی روایت ہے سیدنا مولا علی پاک سب کو رضی اللہ بولو رضی اللہ جنہوں نے اہل بیت نہ پیارے حضرت علی پاک نہ پیارے ذرا گج کے کو رضی اللہ و تعالی عنہ حضرات میں حضرت علی پاک نو مولا اس واسطے کیا ہے کہ نبی پاک حضرت علی نو مولا کیا کر دے وی نالو زیادہ صحابہ تو تواتر نالے بات ثابت ہے آقا پیار نال علی پاک نو مولا کیا کر دے علی مولا بھی علی صفدر بھی علی حیدر بھی حیدر دا معنی ہوندہ ہے بپھریا شیر جڑا مڑ مڑ کے دشمن تے حملہ کرے مل کے کہہ دیو علی حیدر رضی اللہ بولو پتہ نہیں شفقت نو ہی پتہ ہے یا مولانا عبدالرحمن صاحب نو پتہ کوئی تو انو مسئلہ ہے یا کوئی پریشان نہیں ہے جنہاں دے منہ اندر زبان ذرا گج کے کہو رضی اللہ بولو رضی اللہ کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا پھر کہو سبحان اللہ جے سبحان اللہ نال کہنا ثواب ملے تو اڈے کھاتے جے گناہ ملے تو مولویاں دے کھاتے پا دے آجے اے ثواب ہی ہوئے گا گناہ نہیں ہوندہ ذرا گج کے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ کڈا سونا لگدا ہے نام علی دا منکر نو آنکھ میں غلام علی دا بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر پھر کہہ دے خدا دی قسم انج بیٹھے نے جویں دم کران نہیں آئے ہوندے دم یار اچھی سبحان اللہ کہو کی ہو گیا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر مسجد نبوی دا ویکھ
ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا بابیاں نو آنکھ میں منڈیاں نو آنکھ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا امیر المؤمنین ہے عثمان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا بابیاں نو آنکھ میں منڈیاں نو آنکھ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ تعالی حضرت سیدنا مولا علی پاک فرمان دینے امام کائنات دا ادب و احترام گلیاں دے پتھر بھی کر دینے گلیاں دے درخت بھی کر دینے حضرات میں بات نو اگے دورا مرشد پاک دا نام آئے ذرا خوش ہو کے مسکرا کے جھوم کے اچھی کہہ دیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر فرمان دینے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جڑا بندہ میری سنت نال پیار کرے گا قیامت دا دن ہوئے گا کان معی فی الجنہ وہ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں اے دونگلا نال نال نے جنت بھی ملے جنت اندر امام الانبیاء دا ساتھ بھی ملے سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پھر کہہ دیو شفقت صاحب میں نو دو کم کرنے پہ رہے ہیں ایک انہوں جگانا پہ رہے ہیں دوجہ سنانا پہ رہے ہیں انشاءاللہ جدو تسی چنگی طرح جاگ پہ میں تقریر ختم کر دیاں گا سنت نبی نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثران دے جام تینو کوثران دے جام تینو ملن پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا ادھر ویکھو ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا اچھا اندہ رتبہ کمال ہوئے گا آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونگے اگے پیچھے مدنی دے یار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے ہاتھ چا سواری دی مہار پھاڑے کے اگے اگے چل دا بلال ہوئے گا ربا تیرا شکر جاگ پہ آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے
اگے اگے چلدا بلال ہوئے گا آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا اچا اندہ رتبہ کمال ہوئے گا قرآن اندہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ جنت بھی ملے جنت اندر نبی پاک دا ساتھ بھی ملے آؤ ذرا تیان نہ سنو امام کائنات آندے نے لوگو جیڑا بندہ تاجر تجارت کر دے ایمانداری دیانتداری نال تجارت کر دے یعنی امین تاجر دیانتدار تاجر کاروبار کر دے دکانداری کر دے بے ایمانیاں نہیں کر دا ٹھگیاں نہیں مار دا دیانتداری نال کاروبار کر دے قیامت دا دن ہوئے گا جگاں دے پیران دینے دیانتدار تاجر جنت اندر انج میرے نال ہوئے گا جویں دونگلا نال نال جیڑا بندہ کاروبار کردہ جھوٹیاں قسمیں چکدہ ہے نبی کائنات فرمان دینے صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بدبخت بندے تے جنت دی خوشبو نو حرام کر دیں گے جنت جانا تے بعد دی گل ہے جنت دی خوشبو حرام جیڑا کاروبار کردہ جھوٹیاں قسمیں چکدہ ہے قسمیں چک چکے اپنا سودا بیچ دائے کعبہ دے رب دی قسم ہے اندے تے جنت دی خوشبو حرام ہے جیڑا کاروبار کر دے تے بے ایمانی نہیں کر دے ادھر میری طرف دیکھو جیڑا بندہ کاروبار کر دے تجارت کر دے کاروبار کر دے جگاں دے پیران دے نے پھر دیانتداری نال کر دے قیامت دا دن ہوئے گا رب جنت بھی دے گا جنت اندر نبی پاک دا ساتھ بھی دے گا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین جنت بھی ملے جنت اندر امام الانبیاء دا ساتھ بھی ملے ایک روایت اندر ہوندہ ہے آقا فرمان دینے لوگوں جنت اندر ہر نبی دا کوئی نہ کوئی رفیق ہوئے گا کوئی نہ کوئی ساتھی ہوئے گا کوئی نہ کوئی رفیق ہوئے گا میرے پاک پیغمبر فرمان دینے میرے تیرے مرشد پاک نے فرمایا ہی جنت اندر ہر نبی دا کوئی نہ کوئی رفیق ہوئے گا میرا رفیق جنت اندر عثمان بن عفان ہوئے گا رضی اللہ تعالیٰ عثمان کون میرے پاک پیغمبر دا دورہ دماد رضی اللہ تعالیٰ عثمان کون جنہوں 22 مرتبہ 22 مرتبہ میرے پیغمبر نے جنت دی بشارت دی تھی عثمان کون جندہ 40 دن پانی بند کر دیتا گیا میں سخی ویکھنا جے اور کعبہ دے رب دی قسم نوجوانوں تے بابے ہو اللہ دا واسطہ جے تیان کر لو تقریر مکن لگی جے سخی ویکھنا جے عثمان جیسا پورے مدینہ اندر سخی نظر نہیں آئے گا جے مظلوم ویکھنا جے پھر مدینہ چھڑ دیو پوری کائنات اندر عثمان جیسا مظلوم نظر نہیں آئے گا عثمان تیرے وانگو عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہیں 40 دنان دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان با حیا دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا
مصطفیٰ دا پھر کہہ دیو اے شیر میں پورے پنجاب چ اللہ دے فضل و کرم نہ پڑھے نے تے کئی لوگاں 100 نمبر لے نے کئیاں 100/100 بھی نمبر لے نے میں جملہ دوبارہ پڑھاں گا تو انہوں چیک کریں گا آج تسی کنے کو نمبر حاصل کر دے ہو حضرات ذرا تو اڈے ذوق دا بھی پتہ لگے نا تو اڈے ذوق دا بھی مول پینا چاہی دا ہے ذرا جدو شیر ختم ہوئے ذرا محبت نال سجی بان کھڑی کر کے سبحان اللہ دی آواز آئے تے میں پھر چیک کراں گا 100 جو کنے کو تسی ماشاءاللہ نمبر کتنے بٹا حاصل کیتے نے ادھر میری طرف دیکھو میں دس رہا ہاں رتبہ خدا ودا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش بریت چرچا عثمان با حیادا ایمانداری نال جنہ مغرب تے پڑھئے جنہ عشاء پڑھئے سجی بان کھڑی کر کے کہہ دو سبحان اللہ جنہ عشاء دی نماز پڑھی اچھی کہہ دو سبحان اللہ جنہ فجر دی پڑھنی ہے ذرا دونوں باواں کھڑیاں کر کے کہہ دو سبحان اللہ انشاءاللہ جنہ فجر دی نماز پڑھنی ذرا دونوں بازو کھڑے کر کے کہو سبحان اللہ جنہ فجر بستر تے لمیاں پہ کے پڑھنی ہو بھی کہہ دو سبحان اللہ جاگ دیو تسی ماشاءاللہ عرش بریت چرچا عثمان با حیادا اور گال سنے آنجے پانی نہ دیوے کوئی پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر بسائے گئے ہیں پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ اٹھیا جدوں جنازہ پتھر بسائے گئے ہیں جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادا عرش بریت چرچا عثمان با حیادا رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش ماشاءاللہ جاگ پہ ہو پیغمبر دا تذکرہ ہوئے کہ لوگ جاگن آئے کیویں ہو سکتا ہے محمد الرسول اللہ گج بج کے کہو صلی اللہ ہو بولو صلی اللہ علیہ وسلم خدا دی قسم سید البشر پروگرام صلی اللہ علیہ وسلم اس نبی دا مقام سنن آئے ہو جن دے متعلق دادا عبد المطلب کہہ رہے ہیں لوگوں کائنات اندر بڑے بڑے پوترے میرے پوترے محمد جیسا کسے دا پوترہ کوئی نہیں ماں آمینہ کہہ رہی ہے بڑے بڑے بال میرے بیٹے محمد جیسا کسے دا بیٹا کوئی نہیں حسنین کریمین فرما رہے نے ساڑھے نانے پاک محمد جیسا کسے دا نانا کوئی نہیں فاطمہ فرما رہی نے میرے ابو جیسا کسے دا ابو کوئی نہیں ابو بکر عمر نے فرمایا ساڑھے دماد جیسا کسے دا دماد کوئی نہیں عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کسے دا سسر کوئی نہیں حضرات بلال طلحہ زبیر نے فرمایا ساڑھے پیغمبر جیسا ساڑھے مرشد پاک جیسا کسے دا رہنما کوئی نہیں رب ذوالجلال نے فرمایا لوگوں گلہ تو اڈیاں ٹھیک نے پر میں رب دی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں وجہ کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ محمد پاک نو سب نالو افضل تے اللہ بنایا
کائنات دے ہاتھ بنائے پیغمبر دے ہاتھ سب نالو اللہ، کائنات دے پیر پیغمبر دے پیر سب نالو اللہ، کائنات دے سینے پیغمبر دا سینہ سب نالو اللہ، کائنات دے پسینے پیغمبر دا پسینہ سب نالو اللہ، کائنات لی شہر بنائے میرے پیغمبر لی مکہ مدینہ آلہ بنائے، کائنات لی یار سجن بیلی میرے پیغمبر لی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر اللہ بنائے، رب کہہ رہے میں محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ماں، تیری مصطفیٰ لا شریک میری خدائی لا شریک، تیرا مقام اصل تو اللہ بنایا ہے تاکہ اس دنیا کائنات اندر پتا چل جائے لوگوں اس دنیا جہان اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی، اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی۔ بول چھڑو پیڑے رونا چپ چنگی، ذرا گج کے کہو، سجی باں کھڑی کر کے کہو۔ جتنا وڈا اجتماع ہے اللہ پاک دی بڑائی بیان ہو رہی ہے، اے آواز مارن والے دی توڑے نال بہت ہی آواز ہے، ذرا دوبارہ تکبیر نعرہ لگائیں۔ ایمان والے ذرا کھڑو ہو کے جواب دیو، کھڑے ہو کے ذرا جواب دیو، نعرہ تکبیر دا جواب، کھڑے کرسیاں تو کھڑے ہو کے، شاباش کھڑے ہو کے، ماشاءاللہ۔ ٹھیک ہے، اس کائنات اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی، اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی صلی اللہ علیہ وسلم۔ میں دا سے رہا ہوا جو رب اور ان دے رسول دے آنکھیں لگتا ہے ملے گا کی فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ جنت بھی ملے، جنت اندر امام الانبیاء دا ساتھ ملے۔ حضرات گل سنیا جے بات نو اگے توریے، میرے آقا فرماندے نے مسلم دی روایت ہے، آقا فرماندے نے من آل جاریتین، اور نوجوانوں تے بابیو میرے پاک پیغمبر نے فرمایا جنو اللہ پاک دو بیٹیاں دے دے وے، سنو جنت بھی ملے، جنت اندر امام الانبیاء مرشد پاک دا ساتھ ملے۔ حضرات گل سنیا جے آقا فرماندے نے من آل جاریتین، جنو اللہ پاک دو بیٹیاں دے دے وے، دو تیاں دے دے وے، بیٹیاں والے ہو تیاں والے ہو، پتر دین والا کون ہے گج کے بولو، بیٹیاں دین والا کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، یہب سن قرآن، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ اللہ
जलाल फरमांदे ने ज़मीन व आसमान दी बादशाही मैं रब कोल तियां देवां मैं रब दी मर्जी पुत्र देवां मैं रब दी मर्जी तियां पुत्र रलवी मिलवी औलाद देवां तद भी रब दी मर्जी किसे नू कुछ भी ना देवे एवें जिंदगी नगा देवे फिर भी रब दी मर्जी देवे ते अल्लाह गरीबां नू दे देंदा है ना देवे अमीरां नू नहीं देंदा नबियां नू नहीं देंदा जनाब याकूब नबी नू पुत्रां दी फौज दिती हजरत लूत नू निरियां बेटियां शुएब नू पुत नहीं दिता निरियां तियां दितियां देण वाला कौन है बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना और बेटियां वालियो सुनो बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना भैया बेटियां बकरियां चार दियां भला नहीं सी शुएब दा जी करदा लस्तां चखे इस मौज बहार दियां तू हजरात गल सुनिया जे अरशां वाले रब दियां ही मर्जियां ने तियां देवे पुत देवे रब दी रज़ा किसे नू कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा छड्ड दे तू बंदिया शिरक वाले बोल बोलने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने पुत भी रब देंदा है तियां भी रब देंदा है खुदा दी कसम बेटी रहमत होया करदी है पुत्र जम्मे जिवें खुशियां करदा है तियां जम्मन तद भी उंजी खुशियां करया कर और पुत्र नेमत दी बेटी रहमत है रब नेमत देवे तद भी शुक्र कर अल्लाह रहमत देवे तद भी शुक्र कर ठीक है पुत्रा नाल नस्लां चलदियां ने पुत्रा नाल रौनकां लगदियां ने पुत्र बुढ़ापे दा सहारा हुंदे ने पर खुदा दी कसम नौजवानों ते मेरे ओ बाबियो इधर देखो अल्लाह पाक दी इज्जत दी कसम खा के आना बेटियां नू तियां नू मापियां दा ज्यादा एहसास हुंदा है बेटियां मापियां लई ज्यादा तड़पदियां ने मेरे आका फरमांदे ने जिन्हों रब दो तियां बेटियां दे देवे बेटियां दी पदाइश ते मथे वट ना पाए मथे तेवड़ी ना पाए बल्कि खुशी करे जिवें पुत्र जम्मन ते खुशी कीती है फिर बेटियां दी अच्छी तालीम और तरबियत दा बंदोबस्त करे बच्चियां जवान हो जान चंगी जगह ते फिर रिश्ता कर देवे और काबा दे रब दी कसम मेरे तेरे मुर्शिद पाक ने फरमाया जेड़ा बंदा दो बेटियां दी परवरिश अच्छी करके चंगी जगह ते शादी करदा है क़यामत दा दिन होएगा जन्नत अंदर इंज मेरे नाल होएगा जिवें ए दोंगला नाल नाल जन्नत भी मिले जन्नत अंदर नबी पाक दा साथ भी मिले आका फरमाते ने दो बेटियां दी चंगी परवरिश करने वाला दो तियां दी चंगी परवरिश करने वाला क़यामत वाले दिन जन्नत अंदर वो मेरे नाल होएगा मेरा गवांडी होएगा दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया बेटियां रहमत ने बेटियां ते पुत्रां दे हुकूक बराबर ने विरासत अल्लाह पाक ने पुत्र नू बहुती दी क्यों पुत्र ते जिम्मेदारियां बहुतियां धी ते जिम्मेदारियां कट ने वगरना तोहफा देना होए लोको तोहफा देना होए हुस्ने सुलूक दी बारी आए पुत्र ते बेटी दा हक बराबर है एक दिन मेरे पाक पैगंबर इंज बैठे ने जग्गां दे पीर दे कोल एक बंदा बैठा है थोड़ी देर गुजरी एक कहंदा छोटा जिहा बेटा छोटा जिहा पुत्र इंदा बेटा इंदे कोल आया इन्हें अपने पुत्र नू पकड़िया औलादां वालियो सुनो इन्हें अपने बेटे नू पकड़िया चुम्मिया मथे ते बोसा लिया अपने पुत्र नू झोली अंदर बिठा लिया अपने पुत्र नू गोद अंदर बिठा लिया मेरे आका वेंदे ने पे थोड़ी देर गुजरी छोटी जी मासूम जी इंदी बेटी अब्बू अब्बू कर दिया इंदी बेटी भी कोल आई इन्हें बेटी नू चुम्मिया नहीं बेटी नू चुकिया नहीं हाय अल्लाह बेटी
دا بوسا نہیں لیا بلکہ کھبے بازو نال پکڑ کے بیٹی نو ایویں زمین تے بٹھا لیا بیٹی نو زمین تے نیچے بٹھا لیا پتر نو چولی اندر بٹھا لیا میرے تیرے مرشد پاک نے منظر ویکھیا میرے آقا دے کلیجے نو روگ پہ گیا ہائے میرے اللہ نبی پاک دی اکھاں چمک اٹھیاں اکھاں جو آنسو نکل آئے آقا فرماندے نے جوانا فما عدلت بینہما اوے جوانا تو چنگی نہیں کی تھی ماڑا کی تائی تو اپنی بیٹی تے پتر دے درمیان انصاف نہیں کیتا تیرے وچوں او دور جہلیت والی بدبو آ رہی ہے پتر نو چمی جانا ہے تی نو چمیا کوئی نہیں تیرا حق بندہ سی جے میں پتر نو چمی آئی اوے تی نو چمدا جے میں پتر نو چولی اندر بٹھایا اوے بیٹی نو چولی اندر بٹھاندا آقا فرماندے نے اوے بیٹی رحمتیں بیٹی اللہ پاک نے رحمت بنا دیتی ہے جدوں بیٹی بن کے ماں پیان دے گھر پیدا ہوئے اللہ رحمت بنا دیندہ ہے جدوں جوان ہو جائے پانیاں دی غیرت بن جاندی ہے جدوں شادی کر دیو خاوند دی عزت بن جاندی ہے جدوں اللہ انہوں اولاد دے دے وے اسے عورت دے قدمہ تھلے اللہ پاک جنت نو رکھ دیندائی میں دا سرے آواں دو بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا جنت بھی ملے جنت اندر نبی پاک دا ساتھ ملے کچے خو خانے وال دا واقعہ ایک کر دے اندر 3 بیٹیاں پیدا ہوئیاں خدا دی قسم جو میں دور جہلیت اندر کافر تے مشرک بیٹیاں نو قتل کر دینے آج میرے تیرے معاشرے اندر لوگ بیٹیاں دی جداد ہڑپ کر رہے نے بیٹیاں نہ نفرت کر دینے او بابے او نوجوان ویرو بیٹیاں نہ نفرت نہ کریا جو پہنا نہ نفرت نہ کریا جو کچے کو 3 بیٹیاں پیدا ہوئیاں چوتھے نمبر تے پھر بیٹی پیدا ہوئی دین والا گج کے بولو کون ہے اللہ خاوند نو غصہ چڑھ گیا آندہ میری بیوی تیاں ہی جمی جاندی ہے انہیں بیٹی نو چکیا جا کے گڑا کھو دیا زندہ دفن کر دیتا اللہ میری توبہ پچھلے سال کاموں کی گجران والے دعویٰ کیا ایک کر دے اندر 3 بیٹیاں پیدا ہوئیاں چوتھے نمبر تے پھر تی جمی خاوند بدبخت نے چھری چکی تے جا کے بیوی دے گلے تے چلا دی تھی آندہ اے نریاں تیاں جم دیئے خدا دی قسم اولاد والا ڈپو تے اللہ کولے تیاں دے وے پت دے وے رب دی مرضی جے رب تیاں دے وے نفرت نہ کریا کر بیٹیاں تے اللہ پاک دیاں رحمت نے انہاں دی پرورش کر رب جنت بھی دے وے گا جنت اندر نبی پاک دا ساتھ بھی دے وے گا 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا 2 بیٹیاں جیڑا پالے گا ہو 2 بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی تھا لوگو عورت دیاں کئی شکلہ حضرات گل سنیاں جے کتے عورت ماں دے روپ اندر ہندی ہے کتے عورت بہن دے روپ اندر کتے عورت بیٹی دے روپ اندر کتے عورت بیوی دے روپ اندر بیٹی بہن بیوی کتے ماں لوگو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی تھا لوگو بندیے جنت دی چھا لوگو بندیے جنت دی چھا لوگو سونا رحمت جڑیاں لا گیا 2 بیٹیاں پالیاں جننے انہوں پاک نبی فرما گیا گج کے پھر کہہ دو سبحان اللہ
اگر دوسری مرتبہ ایڈوانس سبحان اللہ کہو تو ایک اور جملہ قیمتی بیان کرا، بیٹی خوشبو پرے آپ پھول لوگ، پھر کہہ دے اچھی کہہ دے ہو، بیٹی خوشبو پرے آپ پھول لوگو، او بیٹی خوشبو پرے آپ پھول لوگو، جڑی فکے نہ بازار مل لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، عتیق مقدی گل مکا گیا، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ، جنت بھی ملے، جنت اندر نبی پاک دا ساتھ بھی ملے۔ آخری بات سنو، بات نو ختم کرا، صحیح مسلم دی روایت، میرے آقا فرمان دینے اور سنو جنت بھی ملے، جنت اندر مرشد پاک دی رفاقت گوانڈ بھی ملے۔ آخری گزارش سنو، آقا فرمان دینے آنا وکافل الیتیم فی الجنہ ہاکذا، اب دنیا دے لوگو جگہ دے پیران دینے جیڑا بندہ یتیمان دی کفالت کردہ ہے، یتیمان دی آنسو صاف کردہ ہے، یتیمانو کھلاندہ ہے، یتیمانو پلاندہ ہے، یتیمان دی پروش کردہ ہے، قیامت دا دن ہوئے گا یتیم دی کفالت کرنے والا بندہ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں اے دونگلا نال نال نے۔ ایک روایت اندر آندہ ہے، میرے آقا فرمان دینے جیڑی جوانی اندر عورت بیوہ ہو جائے، قد کاٹ والی، حسن و جمال والی، اجے چھوٹے چھوٹے بچے خاوند فوت ہو گیا، اگے نکاح نہیں کر دی، کتے چھوٹے یتیم بچے رول نہ جان، صبر نال زندگی بسر کر دیئے، نکاح نہیں کر دی، صبر نال زندگی بسر کر دیئے، بیوہ عورت یتیمان دی پروش کر دیئے، کعبہ دے رب دی قسم لوگو میرے تیرے مرشد پاک نے فرمایا ہے کل قیامت نو اے بیوہ عورت یتیمانو پالن والی اے بھی میرے نال جنت اندر انج ہوئے گی جویں دونگلا نال نال نے۔ حضرات یتیمانو چڑکے جنا فَأَمَّ الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، قرآن آندہ یتیم نو چڑکو نا، قرآن آندہ یتیم نو مندہ نہ بولو، أَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ، کیا تو سا دیکھنا چاہندے ہو قیامت دا منکر کون ہے، خدائی دا منکر کون ہے، رب دی توحید دا منکر کون ہے دیکھنا چاہندے ہو، فَذَلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمَ، اس بدبخت بندے نو ویکھو جڑا دنیا تے یتیم نو تکے دیندہ ہے، او تے رب دی خدائی دا منکر ہے۔ ہائے میرے اللہ، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرمان دینے دنیا دے لوگو جگہ دے پیران دینے ایک بدبخت بندے نو جہنم دے گنارے جہنم اندر سٹیا جا رہے ہیں، اللہ پاک فرمان گیا جی انہوں جہنم اندر نہ سٹو، انہوں ذرا فرشتیوں پیشاں لے جاؤ، بیڑیاں لگیاں نے، ہاتھ کڑیاں لگیاں نے، اللہ پاک فرمان گیا سنگل تے بیڑیاں اندر جکڑ کے انہوں دڑا کے زوردار تکا مار کے جہنم دے وچکار سٹ دے ہو، اے او بدبخت بندہ جڑا دنیا تے یتیمانو تکے دیندہ سی، یتیمانو تکے نہ دیویں، یتیمانو تکے نہ دیویں، یتیمان دی کفالت کر دے، کر لے پیار کر لے، اینا نال محبت کریں گا، اللہ پاک دی قسم رب جنت بھی دے گا، جنت اندر نبی پاک دا گوان بھی دے گا، اونا نو پوچھے جنہ دی ماں دنیا تے کوئی نہیں یتیمی کی ہوندی ہے، اونا نو پوچھ لے جنہ دا باپ کوئی نہیں، ایک واری ماواں ٹر جان دوبارہ لب دیاں، ایسی نعمت جڑی خدا دی قسم بازاروں بھی نہیں لب دی، جے ماواں زندہ نے قدر کرو، جے تر گئیاں تے دعاواں کریا کرو، جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا،
جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پوت گھرانوں جب تک آوندے نہیں بوئے بے کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے ماں اپنی دے لاڑ نرالے کالے بدل کالے ماں اپنی دے لاڑ نرالے انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد بنڈونا ماں دے وانگوں کنے درد بنڈونا ایویں بوا کھٹ کے کنے آنا ایویں رولا پانا کاواں ایویں رولا پانا کاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں انیاں کوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں مندہ منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں چنگی مندی تھا تمہاں روک دیاں مفت چ اڈیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں نہیں تا جگ تے پھر مرن تھاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا شفقت انت وچھوڑا سینا ماں دا شفقت انت وچھوڑا سینا پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا میرا پوت بسم اللہ میرا پوت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ایک یتیم تڑپیا تے آندہ کیے راتی لوری دے سواندی فجر موسر چوم اٹھاندی یتیم بول کے آندہ کیے راتی لوری دے سواندی فجر موسر چوم اٹھاندی جن لاڈ لڑائے تیرے جن لاڈ لڑائے تیرے او سارے چیتے آندے نے مائے تیری گود دیو نظارے چیتے آندے نے مائے تیری گود دیو ہلارے
چیتے آندے نے ایک یتیم بچی بھی بول کے ماں باپ دی جدائی اندر آندی ہے ماں مری تے رشتے مک گئے ہن کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال لکھاں بھائی بھر جائیاں ہون لکھاں بھائی بھر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں لکھاں بھائی بھر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاسا اپنی چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں نال سجدہ لوکو امی نال پھبدا لوکو کردہ سارا ویڑائے سر تے ہاتھ رکھ پیار جو دے وے میں نو داسیو کیڑائے میرے وانگوں ہر کوئی آکھے میرے وانگوں ہر کوئی آکھے شالا میں مر جاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال چہرہ تیرا دسدا نہیں نی مائے چہرہ تیرا دسدا نہیں پر یاداں تیریاں آندیاں نے دکھاں بھریاں کالیاں راتاں مینو وڈ وڈ کھاندیاں نے نینداں میریاں اڈ گئیاں نے نینداں میریاں اڈ گئیاں نے کسے نو کیوں جگاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال عیداں آون بن ماواں دے اے عیداں کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے ہن کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال یار زندہ شہد باقی جنت بھی ملے جنت اندر نبی پاک دا ساتھ بھی ملے آخری گزارش یتیمہ نال پیار یتیمہ نال محبت زندگی رہی انشاءاللہ باقی باتاں پھر کسے موقع تے زندگی باقی تو ملاقات باقی حیات باقی تو ملاقات باقی آمین وآخر دعوانا ان الحمدللہ